بسم اللہ الرحمن الرحیم ومن الاعراب من یؤمن باللہ والیوم الآخر ویتخذ ما ينفق قربات عند اللہ وصلوات الرسول الا انها قربۃ لهم سیدخلهم اللہ فی رحمتہ ان اللہ غفور الرحیم۔ اس آیت مبارکہ دے اندر اللہ کریم نے کچھ دیہاتی لوگاں دا ذکر فرمائے جڑے دیہات دے وچ رہندے ہن، اپنا گزر بسر کریندے ہن۔ اللہ ارشاد فرمیندے اے محبوب کچھ دیہات تو دور تو لوگ اپنے سراں دے اوتے سبزیاں لا کے فصلاں لا کے تواڈی بارگاہ دے وچ آندے پن، او بالکل انہاں لوگاں دے مکان کچے ہن، لیکن من یؤمن باللہ والیوم الآخر او ایمان دے بڑے ہی پکے مضبوط لوگ ہیں، اور انہاں دی نیت اے ہے وَيَتَّخِذُ مَا يُنْفِقُ قُرُبَاتٍ عِنْدَ اللَّهِ کہ جو کچھ اساں اے گدی ودے ہیں اے نبی سائیں دی بارگاہ دے وچ ون کے پیش کرے سوں، نبی سائیں ينفقو خرچ کر چھڑے سن، اس دی وجہ دے نال سکو اللہ دا قرب نصیب تھی سی، وصلوات الرسول اور نبی سائیں دا دعاواں سکو نصیب تھی سن، سیدخلہم اللہ رحمہ اور رحمتہ اور اللہ دی رحمت دے دروازے بھی سارے واسطے کھول کو سن۔ تو اے کنہ لوگوں دا ذکر ہے؟ اے نبی سائیں دے صحابہ کرام علیہم الرضوان دا ذکر ہے۔ اگر کوئی بندہ اے چاہ دے کہ ساکو بھی اللہ دا قرب نصیب تھی وے، نبی سائیں دا دعاواں ساکو ملن، رب دی رحمت دے دروازے کھول ونجن، تا مفسرین کرام علیہم الرضوان لکھ دن کہ او بندے کو بھی چاہیدا ہے کہ او بھی اپنا حلال رزق دے وچوں اللہ دی بارگاہ دے وچ غریباں مسکیناں حقداراں دے اوتے خرچ کریندا رہ ونے۔ اگر او خرچ کریندا رہ ویسی تا رب دا قرب بھی او کو نصیب تھی سی اور نبی سائیں دا دعاواں بھی او کو نصیب تھی سن، سیدخلہم اللہ فی رحمتہ اور اللہ دی رحمت دا بھی حقدار بنسی۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ پاک ساکو بھی عمل دی توفیق عطا فرماوے۔